نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں اور رب دے گھراں نوں اٹا لے کے دین والے ہو، رب دے گھراں نوں پھٹیاں لے کے دین والے ہو، رب دے گھراں نوں صفا لے کے دین والے ہو، رب دے گھر دے اخراجات برداشت کرن والے ہو، رب دے گھراں دے بل ادا کرن والے ہو، رب دے گھر دے امام دے اخراجات برداشت کرن والے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے الملائکۃ جلساؤکم، اللہ پاک پہلا کی نام کرے گا دنیا تے اللہ پاک اندے رحمت والے فرشتے دوست بنا چھٹے گا۔ بندیاں رب تینوں دوست بنائے گا تی فرشتیاں دا بنائے گا۔ حضرت جی بڑی بڑی گل کر رہی ہیں، توجہ میرے ول کرے آ جائے۔ ایتھے دنیا تے نا کسے دا دوست بگریڈیئر بن جائے نا، کسے دا دوست ویریا کو جرنل بن جائے نا، کسے دا دوست نا حضرت جی پروفیسر بن جائے تا بڑیاں خوشیاں محسوس کردا گئے، بڑا فخر محسوس کردا ہے۔ ہاں میرا صدر بیلی بن گیا گئے، میرا وزیر بیلی بن گیا گئے، میرا مشیر بیلی بن گیا گئے، میرا ایس ایچ او ڈی پی او بیلی بن گیا گئے۔ حضرت جی جے علاقے دا نمبردار دی بڑے راہ کہ بڑے تاجر دے نال تعلقات بن جانا، بندہ بڑیاں خوشیاں محسوس کردا گئے، بندہ بڑا فخر کردا ہے۔ سنیا جے رب دا گھر آباد کرن والے ہو، رب دے گھر دیاں فکراں کرن والے ہو، فرمایا الملائکۃ جلساؤکم، فرمایا پہلا انعام دائی ہوئے گا کہ اللہ پاک اس بندے دے رحمت دے فرشتے دوست بنائے گا۔ پھر جدوں رب دے کروں غیب ہو جائے گا دی رحمت دے فرشتے اس بندے دیاں کمیاں محسوس کرن گے۔ پھر جدوں بندہ بیمار ہو جائے گا اے رحمت دے فرشتے تیرے گھر اندر آن کے دیا کر کے دی تیریاں تیمارداریاں کرن گے، تی رب اگے التجاواں کریں گے مالکا تی تیرا بندہ تیرے گھر نو آباد کرن والا، تیرے گھر اندر نمازاں پڑھن والا، تیرے گھر دی فکر کرن والا، تیرے گھر دا خیال رکھن والا سونیا آج یہ بیمار ہو گیا ہے، اللہ میں دعاواں کر رہی ہاں، فرشتہ کہے گا اللہ پاک فرشتے دی گل سن کے اس بندے نو شفاواں دے گا۔ پھر جدوں کوئی مشکل ویلا آ جائے گا، بندہ مشکل دے اندر پھنس جائے گا، رحمت دے فرشتے دعاواں کرن گے اللہ تیرا بندہ مشکل اندر پھنس گیا ہے، اللہ اے دے واسطے آسانیاں پیدا فرمانا، اللہ تو بڑا مسبب الاسباب ہے، اللہ اس بندے واسطے کوئی اسباب مہیا کرنا۔ حضرت جی اے کون ہے او بندہ ہے کہ جڑا رب دے گھراں نوں آباد کر رہیا گئے، اے او بندہ ہے کہ جڑا رب دے گھراں دی آبادی دے بارے سوچ رہیا ہے۔ فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر